الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر آمنت بالله صدق الله العظيم بندے آجے بندے آندے کامی آویں گا بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اوے پہلا حق ماں پیانو راضی رکھنا خدمت کر کے نہ کدی تھکنا پہلا حق ماں پیانو راضی رکھنا خدمت کر کے نہ کدی تھکنا ماپے جنے راضی یارو ماپے جنے راضی رب راضی پاویں گا ماپے جنے راضی رب راضی پاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا بھوکے آندے اتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا بھوکے آندے اتے
تے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا محشر نو نبی سونا گل لاوے گا محشر نو نبی سونا گل لاوے گا رب کولو جنت ضرور بھاوے گا بندیاں جے بندیاں دے کامی آوے گا رب کولو جنت ضرور بھاوے گا عشر زکاة کڈ حق ہے غریب دا اوے تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا عشر زکاة کڈ حق ہے غریب دا اوے تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا جہنم دی اگ کولو بچ جاویں گا جہنم دی اگ کولو بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا اچھے اخلاق نال زندگی گزار اوے نبی دے صحابہ وانگ ہووے کردار اچھے اخلاق نال زندگی گزار اوے نبی دے صحابہ وانگ ہووے کردار پھر دنیا اے روے گی اوے دنیا اے روے گی جے چھٹ جاویں گا دنیا اے روے گی اوے دنیا اے روے گی جے چھٹ جاویں گا رب کولو جنت ضرور بھاوے گا بندیاں دے کامی آوے گا رب کولو جنت ضرور پاوے گا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنند اللہ تعالیٰ درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بڑھام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے بڑا اللہ دا فضل ہے بڑا اللہ دا احسان ہے ویکھو نا کئی ایسے علاقے ہوندے نے کئی ایسیاں بستیاں ہوندیاں نے کئی ایسے شہر ہوندے نے جنہ شہرہ دے اندر کئی علاقیاں وچ چوراں دا اضافہ کئی علاقیاں وچ ڈکیٹاں دا اضافہ کئی علاقیاں وچ شرابیاں دا اضافہ کئی علاقیاں وچ زانیاں دا اضافہ کئی علاقیاں وچ بد اخلاق تے بد کردار لوکاں دا اضافہ کئی علاقیاں وچ گانے دا اضافہ تے کئی علاقیاں وچ لڑائی تے جھگڑے دا اضافہ تسی خوش نصیب ہو مقدر والے ہو قسمتاں والے ہو تواڈے پنڈ تواڈے علاقے اندر اضافہ ہویا ہے تے حفاظ اکرام دا اضافہ ہویا ہے تواڈے علاقے وچ اضافہ ہویا ہے تے قرآن دے قاریاں دا اضافہ ہویا ہے قرآن دے حافظاں دا اضافہ ہویا ہے
دعا کرو جتنے بچیاں نے جتنیاں بیٹیاں نے قرآن مجید نو یاد کیتا ہے، حفظ کیتا ہے، ترجمہ تفسیر یاد کیتا ہے، اللہ ساری زندگی اے دیتے عمل کرنے والا بڑھائے۔ اللہ تعالیٰ پڑھان والے اساتذہ کرام، پڑھان والیاں میریاں بہناں، اللہ تعالیٰ انہاں نو مکے بھی لے جائے، مدینے بھی لے جائے، سارے کہہ دیو آمین۔ اب مولویاں والی تو اڑی آمین بڑی ہولی نکل دی، اچیا ہو آمین۔ جتنے معزز علماء کرام، قرآء کرام، حفاظ کرام تشریف لے آئے، اللہ تعالیٰ قدم قدم تے سب دی حفاظت فرمائے، اللہ تعالیٰ اے اج دی بزم ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ قرآن مجید دی تعلیم بڑی مقدس تعلیم ہے۔ دنیا دیاں تمام کتاباں جو دنیا اندر بنائیاں گئیاں، لکھیاں گئیاں، تیار کیتیاں گئیاں، چھپائیاں گئیاں، ایک کتاباں تے ایک پاسے اللہ تعالیٰ دی طرف نازل کردہ کتاباں تورات، انجیل، زبور اور باقی صحیفے اور دنیا دیاں تمام کتاباں مل کے اللہ دے قرآن دا مقابلہ نہیں کر سکتے۔ اور پھر دیکھو کیا عزت ہے قرآن دی، کیا وقار ہے قرآن مجید دا۔ انگلش پڑھو، ریاضی سیکھو اور اسی طرح سائنس یاد کرو اور دنیا دیاں کتاباں یاد کرو، پڑھ دیاں جدو جان لگنے بستہ چکیا تے کانڈ پیچھے سٹیا، جدو پڑھن لگنے کانڈ تو بستہ لایا تے کھول کے پڑھ لیا۔ اللہ دا قرآن ہے، جدو طالب علم اٹھاندہ ہے پڑھنے واسطے ادو بھی سینے نہ لاندہ ہے، جدو پڑھ کے رکھن لگتا ہے ادو بھی سینے نہ لگاندہ ہے۔ مطلب کیا ہے؟ قرآن مجید کانڈ پیچھے رکھن والی کتاب ہے، کیونکہ اس کتاب دے شان جیسا کسی کتاب دا شان نہیں ہے۔ اللہ تعالیٰ اس کتاب نو پڑھن والا اور انو سمجھن والا بنائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، ایکو کم کرو۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرما دینے والا قد یسرنا القرآن للذکر فہل من مدکر۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء، حبیب کبریاء، والی بطہا، بدر الدجا، شمس الزہا، خیر الورا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دا نام اسم گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیاں مالک کائنات فرما دینے، میں اللہ اپنے مصطفیٰ تے درود بھیجنا وا، میرے ملائکہ میرے مصطفیٰ تے درود پڑھ دینے۔ اے ایمان والیا جدو تیرے سامنے وضحا دے مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں زلفاں والے دا نام آوے، علم نشرہ دے سینے والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، انا آتینا کل کوثر دے حوض والے دا نام آوے، لا اقسم بہذا البلد دے شہر والے دا نام آوے، یاسین دیاں سرداریاں والے دا نام آوے، تو احادی پیشانی والے دا نام آوے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دے اخلاق والے دا نام آوے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دی رحیمی والے دا نام آوے، قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ دیاں ادامہ والے دا نام آوے، تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ مالک کائنات فرما دینے، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آپ دا نام ہے تے کی کہنا ہے؟ صلی اللہ، گج کے بولو صلی اللہ۔ نبی پاک تے درود پڑھو گے جدو کتے بھی سایہ نہیں ہوئے گا، اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ آپ
تے درود پڑھو گے تے جدو تیاں پتر کام نہیں آن گے ماں باپ کام نہیں آئے گا ادو آمینہ دے لال کام آن گے نبی پاک تے درود پڑھو گے جدو کتے بھی پانی نہیں ہوئے گا لوگ پانی واسطے ترسدے ہونگے تڑپدے ہونگے ادو اللہ جامع کوثر نصیب فرمائے گا آپ تے درود پڑھو گے لب تیرے ہونگے ہاتھ محمد رسول اللہ دے ہونگے دعا کرو اللہ صاحب نو درود پڑھنے والا بڑھائے اچھی کہہ دیو آمین جنہ بڑا مجمع اتنی آواز نہیں آئی گا کیا کہو آمین رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور تے درود پڑھ دا اللہ اللہ زندہ رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور دے درود پڑھ دا رب دا قرآن کے اشارے کر دا رب بھی حضور دے درود پڑھ دا آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب دس درجے بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا روضہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود روضہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی آگ وچ روے سڑدا جیڑا بھی درود دا منکر ہے جہنم دی آگ وچ روے سڑدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن کے اشارے کردا دعا کرو اللہ سب نو درود پڑھنے والا بڑھائے صاف چلاؤ ایکو نہ ہوئی سمجھ آئے اللہ تعالیٰ نبی پاک دے درود پڑھنے والا بڑھائے ساڑھا تے عقید ہے جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے جڑا درود نال محبت کر دے بولو او حضور نال میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات فرماندے نے والا قد یسرنا القرآن للذکر فحل میں مدکر بے شک اسا قرآن بڑا آسان بنایا ہے کہ جڑا قرآن پڑھ کے ایدے تو نصیحت حاصل کرنے والا ہوئے اسا قرآن بڑا آسان بنایا ہے کہ جڑا قرآن پڑھ کے نماز پڑھنے والا بن جائے اسا قرآن بڑا آسان بنائے ہے کہ جڑا قرآن پڑھ کے اللہ دے سامنے رون والا بندہ ہے اسا قرآن بڑا آسان بنایا ہے کہ جڑا قرآن پڑھ کے ماں باپ دی خدمت کرنے والا بندہ ہے اسا قرآن بڑا آسان بنایا ہے کہ جڑا قرآن پڑھ کے اپنی بہناں دا خیال کرنے والا بندہ ہے اسا قرآن بڑا آسان بنایا ہے کہ جڑا قرآن پڑھ کے اعلیٰ اخلاق والا بندہ ہے اسا قرآن بڑا آسان بنایا ہے کہ جڑا قرآن پڑھ کے
لوکاں واسطے راستے کھولن والا بن جائے اساں قرآن کو بڑا آسان بنائے ہے کوئی جڑا قرآن پڑھ کے بیت اللہ تے طواف کرنے والا بن جائے اساں قرآن کو بڑا آسان بنائے ہے کوئی جڑا قرآن پڑھ کے اللہ دے کولو شفاواں منگن والا بن جائے اساں قرآن کو بڑا آسان بنائے ہے کوئی جڑا قرآن پڑھ کے اللہ دے کولو اولاداں منگن والا بن جائے اساں قرآن کو بڑا آسان بنائے ہے کوئی جڑا قرآن پڑھ کے توحید پرست بن جائے اساں قرآن کو بڑا آسان بنائے ہے کوئی جڑا قرآن پڑھ کے شرک تو دور اختیار کرنے والا بن جائے والا قد یسرنا القرآن للذکر فہل من مدکر اللہ فرما دینے اساں قرآن کو بڑا آسان بنایا ہے کہ جڑا قرآن پڑھ کے اے دے کولو نصیحت حاصل کرنے والا بن جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر قرآن پڑھیا بھی کر دے سن میرے پیغمبر قرآن سنیا بھی کر دے سن آج ساڈا تے قرآن والا دل ہی نہیں لگدا آج اسی تے کدے قرآن کھولے ہی نہیں ہے آج اسی تے کدے قرآن پڑھیا ہی نہیں ہے جدو امام کائنات قرآن پڑھتے سن اللہ نے میرے نبی نو ایسا لہجہ عطا فرمایا ایسا انداز عطا فرمایا اپنے تے اپنے رہ گئے میرے مصطفیٰ دا قرآن تے کافر بھی سن دے سن نبی پاک دا قرآن پڑھنا واقعہ یاد ہے نا محبوب پیغمبر بیت اللہ اندر قرآن پڑھ دے ابو جال ابو لاب عتبہ شیبہ نس نس کے راب دے اندر ہی جائے ادھر ادھر دیواراں چمٹ گئے کسی نے نہیں پتا بھی میرے علاوہ دوجا بھی سن رہے ہیں نبی پاک نے جدو تلاوت مکمل کی تھی نسے واپس دوڑے اپنے گھر وال کوئی سانو ویکھے نہ جدو چوک وچ پہنچے نا ایک دوجے وال ویکھیا ایک پوچھدا ہے تو کدھوں آیا ہے دوجا کہندا ہے تو کدھر گیا سو کہندا تو دس کدھر گیا ہے سارے نے جدو جواب دیتا پتہ چلیا محمد رسول اللہ دا قرآن سننا کیسا وعدہ کر لیا لات دی قسم ہے منات دی قسم ہے عزہ دی قسم ہے حبل دی قسم ہے اج دے بعد محمد دا قرآن سن نہیں جانا کدے انج نہ ہوئے غریب گربا سانو ویکھ لے وہ آکھے گا واہ چودھریو سانو روک دیو تے آپ نبی پاک دا قرآن سن دیو کتے سانو انج نہ کوئی آکھے وعدہ کر لیا قسماں کھا لیاں اگلی رات نبی پاک قرآن پڑھ رہے نے ابو جال بستر تے تڑف رہے ہیں تے سکون نہیں آ رہا ہم دے یار دوجیاں نے تے قسم چکی ہے انہاں نہیں آنا چل میں چلا جانا ابو لاب نے سوچیا دوجیاں نے قسم چکی ہے انہاں نے تے آنا کوئی نہیں چل میں چلا جانا عتبہ شیبہ نے سوچیا اور دوجیاں نے قسمہ چکیاں نے انہاں نہیں آنا چل میں چلا جانا انہیں میں جو بستر تے تڑپتا پیا تے نبی پاک دی آواز آ رہی دور اتنی پیاری آواز ہے قریب کتنی پیاری آواز ہوئے گی سارے جا کے پھر قرآن سن لگے محبوب نے تلاوت مکمل کی تھی دوڑ کے آپ واپس آ رہے ہیں بے فکر ہو کے سارے یار آج کیڑا کسے نہیں آنا ہے جدو چوک میں کٹھے وہ کہنا تو کدھر گیا سی انہیں کہا تو دس انہیں کہا ادھر ہی گیا سی جدھر تو گیا سی نبی پاک قرآن پڑھن تے سانو بستریاں تے بھی پھر چین آندا اج محبوب قرآن پڑھ دے سن دعا کرو اللہ ساڑھے بچیاں نو پیارا لہجہ عطا فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا 479 دیو نوجوانوں اردا گرد آنے والے معزز مہمانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے مدینہ منورہ اندر امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک علاقے دے نوجوان آئے ایک بستی والے لوگ آ گئے مرد بھی آ گئے عورتاں بھی آ گئیاں بچے بھی آ گئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول عرض کر دینے سونے کلمہ پڑھاؤ مسلمان کر لو اسی اسلام قبول کرنا چاہنے ہو اسی ایماندار بننا چاہنے ہو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر نے کلمہ پڑھایا بستی والے انہوں مسلمان کی دعوے چاند دن نبی پاک انہوں دین دے اصول سکھان دے رہے اٹھن بیٹھن دا طریقہ سکھان دے رہے نماز دا طریقہ سکھان دے رہے بول چال دا طریقہ سکھان دے رہے اسلام دی تربیت کرتے رہے جدو بستی والے واپس جان لگے نے اپنے کرامل جان لگے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آ گئے عرض کر دینے سونے ہن اسی اپنے کرامل جان لگے بھلا دسو تے صحیح نہ ساڈے علاقے اندر ساڈا امیر کون ہوئے گا ساڈے
ساڑے علاقے دے اندر ساڑا امام کون ہوئے گا، ساڑے علاقے دے اندر ساڑا فیصلہ کرنے والا کون ہوئے گا، ساڑے علاقے دے اندر ساڑا چودھری کون ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے اے نہیں آکھیا والا دسو تے سینا تو آڑے وچو زمین کی دے کل سے یاد آوے، تو آڑے وچو جداد کی دے کل سے یاد آوے، تو آڑے وچو عقل کی دے کل سے یاد آوے، تو آڑے وچو قد کاٹھ کی دا سے یاد ہے، تو آڑے وچو حسین و جمیل کونے۔ نبی پاک نے انجدہ سوال نہیں کیتا۔ آمینہ دلال فرما دینے آنے والے ہو والا اے دسونا تو آڑے وچو سب تو زیادہ قرآن کی نو یادے، سب تو زیادہ قرآن کی دو یادے سونے کی کرنا جے۔ آقا فرما دینے جنہوں قرآن بہتا یاد ہوئے گا او ہوئی تو آڑا امام ہوئے گا، جنہوں قرآن بہتا یاد آئے گا او ہوئی تو آڑا چودھری ہوئے گا، جنہوں قرآن بہتا یاد ہوئے گا او ہوئی تو آڑا نمبردار ہوئے گا، جنہوں قرآن بہتا یاد ہوئے گا او ہوئی تو آڑا انصاف کرنے والا جج ہوئے گا۔ نبی پاک فرما دینے دسونا کنوں قرآن زیادہ یاد ہے۔ ایک 10-12 سالان دا شہزادہ چل دیاں میرے پیغمبر دے کولا گیا، عرض کرتا بے سونیاں مینوں قرآن زیادہ یاد ہے۔ آقا فرما دینے شہزادیا اجے چاند دن ہوئے نے کلمہ پڑھیا، تینوں قرآن زیادہ یاد کی میں کتنیاں سورتاں یاد نے سونیاں 12-13 سورتاں یاد نے۔ امام کائنات فرما دینے اجے چاند دن ہوئے نے کلمہ پڑھیا، انیاں سورتاں کیویں یاد ہو گئیاں۔ عرض کرتا بے سونیاں ساڑا گھر مکہ تے مدینہ دے راستے تے وے، ساڑا گھر مکے تے مدینے دے راستے تے وے۔ جدو بھی کوئی توڑا صحابی کلمہ پڑھ کے مسلمان ہوندہ، کوئی صورت یاد کر کے واپس جاندہ، میں سارا دن انتظار کردہ سا جدو بھی کوئی مسافر مدینیوں واپس آنا، میں نو بٹھا لینا، پانی پلانا تے کھانا کھلانا، نالے پوچھ لینا دسنا تینوں نبی پاک نے کڑی صورت یاد کرائیے، نبی پاک نے کڑی آیت یاد کرائیے، او ہوئی آیت میں بھی یاد کر لینی، او ہوئی صورت میں بھی یاد کر لینی۔ مینوں یقین سی ایک وقت ضرور آئے گا میرا خاندان مسلمان ہوئے گا، ایک وقت ضرور آئے گا میرا قبیلہ کلمہ پڑھ کے نبی پاک دا دیوانہ بن جائے گا، نبی پاک دے پروانے بن جان گے۔ مینوں قرآن یاد کرن دا بڑا شوق سی، مینوں قرآن نال بڑی لگن سی سونیاں۔ امام کائنات نے اے نہیں آکھیا بچیا تیری عمر تھوڑی ہے اجے تیرے چہرے تے داڑھی نہیں آئی، نبی پاک نے اے نہیں آکھیا ایڈا سیانے تے نہیں ہونا، ایڈا دنا تے نہیں ہونا، بلکہ میرے مصطفیٰ نے اے قبیلے والے ہو سن لو آج دے بعد اے بچہ تو آڈا امام ہوئے گا، اے بچہ تو آڈا چودھری ہوئے گا، اے بچہ تو آڈا نمبردار ہوئے گا۔ کیوں؟ اس وجہ تو کیونکہ اس بچے دے کول او ڈگری ہے جڑی ساری کائنات تو عظیم ڈگری ہے۔ اے بچیاں دے کول سنتاں نے نا اسناد ملیاں نے بچیاں نو ایف اے بی اے ایم اے بی ایڈ ساریاں ڈگریاں ایک پاسے تے قرآن دی ڈگری او ڈگریاں انہی دیر نے کہ پیو نے پڑھایا پتر نو پڑھان دیا میٹرک دیاں بڑیاں فیساں، ایف اے دیاں بڑیاں فیساں، بی اے تے بی ایڈ دیاں بڑیاں فیساں، ہن بچہ پڑھ گیا ماسٹر کر گیا، ہون جی دی جاب دا وقت آ گیا ہے تے بڑیاں جو نہیں میں چھوٹی جاب تے کرنی نہیں نا، میں کوئی پولیس تے پرتھی نہیں نہ ہونا، ماسٹر جو کیتا ہے میں کوئی وکیل تے ہون نہیں نہ بننا، میں کوئی جج تے نہیں کوئی لیفٹیننٹ کرنل ہی بنا گا، بڑیاں جاب آئیاں تے آکھیں نہیں یہ نہیں کرنیاں، میں اپنے معیار دے مطابق کوئی نہ کوئی نوکری لباں گا، یہ نوکری تلاش کردہ بابیاں دا قلعہ زمین دا بیچ دیتا ہے دی تعلیم دی خاطر، یہ دی خاطر میں انہیں پیسے لا دیتے نے، اجے جاب ملی نہیں، ادھروں روح پرواز کر گئی، ڈگریاں بیکار ہو گئیاں۔ لیکن قرآن پڑھنے والا بچہ ایسی ڈگری ہے قرآن دی جڑی دنیا اندر بھی کام آئے گی، قبر اندر بھی کام آئے گی، میدان معاشر اندر بھی، بولو میدان معاشر اندر بھی، جنہاں نو تو نکمہ جانے او قیامت والے دن بھی کامیاب ہون گے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے فرمایا کافرے والے ہو اے جڑا بچہ وے اے ہوئی بچہ تہاڈا امام بھی ہوئے گا تہاڈا رہبر بھی ہوئے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دس دیتا خیرکم من تعلم القرآن وعلمہ. تہاڈے بھی جو بہترین مال والا نہیں ہے تہاڈے بھی جو بہترین کوٹھیاں والا نہیں ہے تہاڈے بھی جو بہترین جائیداداں والا نہیں ہے تہاڈے بھی جو بہترین ایم پی اے نہیں ہے تہاڈے بھی جو بہترین ایم این اے نہیں ہے تہاڈے بھی جو بہترین جنرل نہیں ہے تہاڈے بھی جو بہترین کرنل نہیں ہے تہاڈے بھی جو بہترین وزیر اعظم نہیں ہے تہاڈے بھی جو بہترین وزیر اعلیٰ نہیں ہے تہاڈے بھی جو بہترین صدر نہیں ہے تہاڈے بھی جو بہترین بادشاہ نہیں ہے بلکہ خیرکم من تعلم القرآن وعلمہ. تہاڈے بھی جو بہترین وہ ہے جڑا قرآن پڑھن والا قرآن پڑھان والا. کیونکہ میرے مصطفیٰ قرآن پڑھیا بھی کر دے سن میرے پیغمبر قرآن سنیا بھی کر دے سن. مدینہ منورہ مسجد نبی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے عشاء دی نماز پڑھائی ہے. عشاء دی نماز پڑھان دے بعد امام کائنات اپنے حجرے پاک اندر گئے نے. امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے سونیا میرا دل کردا وے مدینے دی سیر واسطے نکلیے. امام کائنات بھی چلے نے سیدہ عائشہ بھی چلیاں نے 479 دی نوجوانوں اللہ تانوں بھی مدینے دی سیر نصیب فرما دے وے اللہ تانوں بھی مکے دی سیر نصیب فرما دے وے. میرے پیغمبر مدینے دے بازار اندر جا رہے نے رات دا اندھیرا چھایا وے اچانک نبی پاک دے کھنا دے اندر قرآن مجید دی آواز آ گئی ہے. امام کائنات اٹھے ہی رک گئے. میرے پیغمبر فرماتے ہیں عائشہ میرا دل کردا وے اس دروازے دے سامنے چلے جائیے اس گھر دے سامنے چلے جائیے جس گھر وچوں قرآن دی آواز آ رہی ہے. 479 دی نوجوانوں ساڈے گھراں وچوں کدے قرآن دی آواز نہیں آئی. ساڈے گھراں وچوں آواز آوے گانیاں دی آواز آندی ہے ساڈے گھراں وچوں آواز آوے فلماں دی آواز آندی ہے ساڈے گھراں وچوں آواز آوے ڈرامیاں دی آواز آندی ہے ساڈے گھراں وچوں آواز آوے جگتاں دی آواز آندی ہے. بڑے کام ایسے کرنے جنہاں گھراں وچوں قرآن دی آواز آندی ہے. ساڈیاں گھراں وچوں تے صبح صبح قوالیاں دی آواز آندی ہے. اللہ دے قرآن نو اہمیت نہیں دیندے قوالیاں نو اہمیت دینے ہاں اللہ دے قرآن نو اہمیت نہیں دیندے گانیاں نو اہمیت دینے ہاں اللہ دے قرآن نو اہمیت نہیں دیندے فلماں نو اہمیت دینے ہاں اللہ دے قرآن نو اہمیت نہیں دیندے گلوکاراں نو اہمیت دینے ہاں اللہ دے قرآن نو اہمیت نہیں دیندے جگتا مارن والیاں نو اہمیت دینے ہاں. خبردار خبردار اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر فرماتے ہیں عائشہ میرا دل کردا وے اس دروازے تے چلے جائیے جس گھر وچوں قرآن دی آواز آ رہی ہے. میرے پیغمبر بھی چل پے سیدہ عائشہ بھی چل پئیاں چلتے ہیں اس دروازے تے کھڑے ہو گئے. اندر نبی پاک دا یار اے دا نام حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو موسیٰ قرآن پڑھی جا رہے نے میرے مصطفیٰ قرآن سنی جا رہے نے. میں انج آکھاں گا شاگرد قرآن پڑھی جا رہے آوے استاد قرآن سنی جا رہے آوے شاگرد کار اندر ہے استاد دروازے دے کھڑا ہے. میرے مصطفیٰ بڑی دیر قرآن سن دے رہے. جدو صبح ہوئی ہے سیدنا ابو موسیٰ نے ملاقات ہوئی. آقا فرماندے نے اے ابو موسیٰ اللہ تعالیٰ نے تینوں اللہ نے دعودی عطا فرمایا ہے رات بڑا سونا قرآن پڑھ رہا سے سونیا تو انو کی میں پتا چلے. آقا فرماتے ہیں ابو موسیٰ رات میں تے تیری ماں عائشہ مدینے دی سیر واسطے نکلے سا. اے ابو موسیٰ اسی تیرے دروازے تے کھڑے ہو گئے تو قرآن پڑھتا رہا میں تیرا قرآن سنتا رہا تو قرآن پڑھتا رہا تیری ماں عائشہ تیرا قرآن سن دی رہی. حضرت ابو موسیٰ دی آنکھاں برس گئیاں نے عرض کرتے نے سونیا کاش مینوں پتا ہوندا میرے دروازے تے آمینہ دے لال آئے نے کاش مینوں پتا ہوندا میرے دروازے تے خاتم النبی
مدینہ آئے نے، کاش مینوں پتا ہوندا میرے دروازے تے مومنہ دی ماں آئیے سونیا میں اور پیارے لہجے دے نال قرآن پڑھدا اور سونے لہجے دے نال قرآن پڑھدا، پتا چل گیا جوانو نبی پاک قرآن پڑھیا بھی کر دے سن، میرے پیغمبر قرآن سنیا بھی کر دے سن۔ اسی نہ پڑھنے آتے نہ ہی اسی دنج کرنے بھی آپ پڑھنا نہیں تے جے قاری صاحب فجر دی نماز تھوڑی جی لمبی صورت پڑھ دینا تے ہن بہانہ لبنے یہ مولوی ٹھیک نہیں ہے، مولوی نہیں صحیح ہے، کوئی قاری نہیں صحیح رکھے یہ چھٹی کرانی چاہیے، کی ہو گیا اگر صورت بڑی لمبی پڑھتا ہے، اسی قرآن نہیں سن سکتے تے جے سنن تے آئیے ساری ساری رات مجرا سن سکنے، اسی قرآن نہیں سن سکتے جے سنن تے آئیے تے ساری ساری رات ڈانس ویک سکنے کھڑے ہو گے، اسی قرآن نہیں سن سکتے تھک جانے جے ویکھن تے آئیے ساری ساری رات فلم ویکھ سکنے ساری ساری رات ٹول تے چومبر مار سکنے ساری ساری رات ٹھٹھراں دے اندر جگت بازیاں سن سکنے تھک دے نہیں اک دے نہیں او بس کرم تے آن اسی 500,000 دے کے کہنے 4 جگتاں اور مار ساری رات ضائع کر دینے اگر تھکنے قرآن پڑھن تھکنے اگر اکنے تے قرآن سنن تے اکنے یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود، دنیا دے ہر کام واسطے تیار مگر قرآن یاد کرن لئی کہیں بابے نہیں بیکھے جنہوں انگلش ویج جنہوں سپریوان دے نا ہوں دینے انگلش ویج بھی نا یاد کر لیں دینے تے جدو آکھو نا بابا جی قرآن بھی پڑھ لو نہیں جی میں قرآن تے انگل رکھ کے بسم اللہ پڑھی رکھنا میں ہر ورقہ کھولنا بسم اللہ پڑھی جانا بسم اللہ پڑھی جانا بابا جی یہ طریقہ محمد رسول اللہ دا یہ طریقہ ابو بکر عمر عثمان و علی دا تو کوشش کر کے تے ویکھ اللہ تیرا سینہ کھول دے گا لیکن نیت تے کر دعا کرو اللہ قرآن پڑھنے والا بڑھائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر نو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ دا قرآن پڑھنا پسند آیا آسمان تو آواز آئیے سونیا ایک تواڈا شاگرد ایک تواڈا یار او دا قرآن پڑھنا میں رب نو بڑا پسند ہے او دا لہجہ میں اللہ نو بڑا پسند ہے او دا انداز میں اللہ نو بڑا پسند ہے یا اللہ کیڑا صحابی وے فرمایا جاؤ نا حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ نو آکھو نا اے کعب قرآن سنا دے میرے محبوب پیغمبر علیہ السلام کہنے جوانوں گل بڑی سنن والی ہے دل لا کے سنے آ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ نو بلایا امام کائنات فرماندے نے اے کعب جی سنیا کیا ڈرے اے کعب مینو اللہ دا قرآن سنانا مینو اللہ دا کلام سنانا حضرت کعب عرض کر دینے سونیا میں توانو اللہ دا کلام کرام سناوا حالانکہ قرآن تو اڈے تے نازل ہویا ہے حالانکہ کتاب تو اڈے تے نازل ہوئی ہے تو اڈے تو سونا کون پڑھ سکدا وے تو اڈے تو پیارا کون پڑھ سکدا وے امام کائنات فرماتے نے اے کعب میں اپنی مرضی دے نال نہیں کہہ رہا میں اپنی مرضی دے نال نہیں کہہ رہا مینو اللہ نے آکھیا وے کعب نو آکھو قرآن سنائے کعب نو آکھو قرآن سنائے اے کعب تیرا قرآن پڑھنا اللہ نو بڑا پسند ہے حضرت کعب دیاں اکھاں برس گئیاں نے نالے قرآن مجید دیاں تلاوتاں کر رہے نے نالے زاروں کے دار روئی جا رہے نے نالے عرض کر دینے سونیا کیا واقعی اللہ نے میرا نام لے کے آکھے کیا واقعی اللہ نے میرا نام لے کے آکھے آوے آقا فرماتے نے ہاں کعب اللہ نے تیرا نام لے کے آکھے آوے کعب بن مالک نو آکھو قرآن سنائے 479 دیونوں جوانوں دعا کرو نا اللہ ساڑھا قرآن پڑھنا بھی پسند کر لوے اللہ ساڑھیاں تلاوتہ کرنا بھی پسند کر لوے اللہ ساڑھیاں نمازہ پڑھنا بھی پسند کر لوے اللہ ساڑھے سجدے کرنا بھی پسند کر لوے اللہ ساڑھے رکوع کرنا بھی پسند کر لوے اللہ ساڑھی تبلیغ کرنا بھی پسند
پسند کر لے، اللہ ساڑھے سفر کرنا بھی پسند کر لے۔ کہ مالک نے پسند نہ کیتا ساری زندگی دا متھا رگڑنا کسے کام نہیں آئے گا۔ کہ مالک نے پسند نہ کیتا ساری زندگی دے رکوع بیکار جان گے۔ کہ مالک نے پسند نہ کیتا ساری زندگی دے سفر کرنا بیکار جان گے۔ کہ اللہ نے پسند نہ کیتا ساری زندگی دیاں تبلیغاں بیکار جان گیاں۔ یا اللہ جی میں تینوں سجدے پسند نہیں اسی نہیں کر دے، جی میں تینوں رکوع پسند نہیں سانوں وال نہیں آندہ، جی میں تینوں تلاوتاں پسند نہیں سانوں وال نہیں آندہ۔ اللہ ٹوٹیاں پھٹیاں عبادتاں اپنی بارگاہ اندر قبول کر لا۔ اللہ ساڑیاں نمازاں پسند کر لا، اللہ ساڑے سجدے پسند کر لا۔ اللہ ٹھیک ہے اسی بڑے گنہگاراں، اللہ ٹھیک ہے اسی بڑے سیاکاراں، اللہ ٹھیک ہے اسی بڑے خطاکاراں، پر مالکا چنگیاں یا مندیاں آخر تیرے بندیاں۔ اللہ تیرے در دے علاوہ کوئی در کوئی نہیں، اللہ تیرے گھر دے علاوہ کوئی گھر کوئی نہیں۔ مالکا انہاں بچیاں دا قرآن پڑھنا پسند کر لا، قاری صاحب دا قرآن پڑھانا پسند فرما۔ سارے کہہ دیو آمین۔ کیا شان ہے اس نبی دے یار دی جدہ نام آسمانہ تے گونج رہا ہے، جدہ نام آسمانہ تے گونج رہا ہے۔ کعب بن مالک نو آکھو قرآن پڑھے، کعب دا قرآن پڑھنا میں اللہ نو بڑا ہی پسند ہے۔ دعا کرو اللہ انج دا لہجہ عطا فرمائے، اللہ انج دی آواز عطا فرمائے، اللہ انج دی دل دی نرمی عطا فرمائے۔ سارے کہہ دیو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانے پروانے توجہ کرنا پتہ ہے قرآن پڑھنے والے دی شان کیا ہے۔ مالک کائنات دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماتے ہیں کن عالما او متعلما او تابعا ولا تکن رابعا فتحلیکا۔ نبی پاک فرماتے ہیں یا تے علم حاصل کرنے والے بن جاؤ، قرآن پڑھنے والے بن جاؤ، یا قرآن پڑھان والے بن جاؤ، یا انہاں دے تابعدار بن جاؤ۔ آج میں تسی تابعدار ہو ماشاءاللہ، بچیاں نے قرآن پڑھیا تسی پیسے جمع کیتے، ٹرافیاں لے آندیاں، بچیاں نے قرآن پڑھیا تسی پیسے جمع کیتے، تو اڈے پیسے سنتے رب دے قرآن اللہ دا کلام خریدیا گیا، قرآن مجید دا ہدیہ دے کے قرآن مجید کے لے کے انہاں بچیاں نو دیتے گئے۔ تسی تے جناب تابعدار ہو، قرآن پڑھنے والے آندے جنہاں نے قاری صاحب دے نال تعاون کیتا، 500 5,000 2,000 قاری صاحب نال تعاون کیتا۔ اے دائی ذکر نبی پاک نے فرمایا ہے یا قرآن پڑھنے والے بن جاؤ، یا قرآن پڑھان والے بن جاؤ، یا انہاں دے تابعدار بن جاؤ، انہاں دی حوصلہ افزائی کرنے والے بن جاؤ، انہاں دی خدمت کرنے والے بن جاؤ، انہاں دے نال محبت کرنے والے بن جاؤ۔ ولا تکن رابعا فتحلیکا، چوتھا نہ بننا۔ چوتھا کونے لو جی ایویں مولوی ویلے ہوندے نے، ایویں بچیاں نو قرآن پڑھائیے اسی تے پی ایچ ڈی کراواں گے، تیریاں لکھاں پی ایچ ڈیاں ایک پاسے اے قرآن مجید دا حافظ ایک پاسے، تیریاں لکھاں تعلیماں ایک پاسے اے قرآن مجید دا طالب علم ایک پاسے۔ آقا فرماندے نے چوتھا نہ بننا، قرآن دی مخالفت نہ کرنا، حافظ دی مخالفت نہ کرنا، قاری صاحب نو نہ ستانا۔ ولا تکن رابعا فتحلیکا، ورنہ اللہ تو انو ہلاک کر دے گا۔ اگر قرآن دی مخالفت کرو گے اللہ ہلاک کر دے گا، اگر حدیث دی مخالفت کرو گے اللہ ہلاک کر دے گا۔ اے نوجوانوں خدا دا واسطہ جے حفاظ اکرام نو پریشان نہ کریا کرو، مسجد امام نو پریشان نہ کریا کرو، مسجد خطیب نو پریشان نہ کریا کرو۔ یاد کریا کر ہو سکتا ہے کنج بھی ہوئے ایک دن تیری میت سامنے ہوئے، جنوں تانگ کردہ رہے ہیں، جنوں پریشان کردہ رہے ہیں، جنوں دکھی کردہ رہے ہیں، او کوئی امام تیرا جنازہ پڑھاندہ ہوئے، او کوئی امام آخدہ ہوئے اللہم اغفر لہو وارحمہ وعفہ واعف عنہ۔ اللہ سونے کی ہویا جے مینوں ستاندہ گیا ہے، کی ہویا جے مینوں دکھی کردہ گیا ہے، کی ہویا جے مینوں رلاندہ رہے ہے، اللہ اس بندے نو معاف کر دے۔ میں تے مسجد امام ہاں، میں تے مسجد خطیب ہاں، لوکاں دا کام ہے مینوں ستانا پریشان کرنا، میرا کام ہے انہاں دے حق وچ مغفرت دی دعا کرنا۔
خطیب دا کام ہے لوکاں واسطے چنگی دعا کرنا، تے کئی بندے ہوندے نے گھر وچ وٹک نہیں ہوندی، وہ سارا غصہ ہی مسیح تے آ کر تے پتہ امام مسجد نو کی سمجھنے انج آئے نا مسجد داخل ہوئے ویکھیا بلب مولوی صاحب تو پتہ نہیں بلب کدھر چل رہے، آپ پکھا نہیں بند کیتا ہے، بند کرو پکھا، مولوی صاحب صفائی نہیں ہوئی مسجد دی، آپ واش روم کنے صاف کرنا، مولوی مسجد دی واش روم صاف کرن واسطے نہیں، یہ دی قدر کر اللہ تیری قدر کرے گا، یہ تو کسی قرآن دی دین دی عالم دی قدر نہیں کرے گا اللہ بے قدریاں کر کے مارے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا ویکھنا قرآن دا طالب علم جدو گھر وچوں تیار ہوندا ہے ماں باپ آپس وچ مشورہ کر دینے 4.5 پتر نے اے ایک پتر مسجد بھیج دینے آؤ اے 3 پتر بڑے قابل نے بڑے ذہین نے اے پتر کود ذہن والا پڑھ نہیں سکدا ایڈا ذہین نہیں ہے سکول وچوں ہی فیل ہوندا ہے اس بچے نو مدرسے ٹور دیو نا ماں باپ نے آپس اندر مشورہ کیتا جدو بچے نو مدرسے واسطے بھیجن لگے نے مدرسے تورن لگے نے اپنے بچے نو آکھیا پترا اسی ارادہ کیتا وے تینوں مدرسے بھیج دئیے قرآن دا قاری بنا دئیے جی ابو جی میں حاضر آؤ جی امی جان میں حاضر آؤ بچے دے کپڑے تیار ہو گئے نے تے اپنیاں بیٹھاں نو ملے آؤ اپنیاں پائیاں نو ملے آؤ گھر وچوں جان لگا وے تے ماں دیاں اکھاں برس گئیاں نے اپنے بیٹے دے سر تے متھا بوسا کیتا اپنے بیٹے دے متھے تے بوسا کیتا آکھیا لے پترا اللہ دے سبب مدرسے جا رہے ہیں دل لا کے قرآن پڑھی دل لا کے قرآن پڑھی اے نوجوانوں جس ماں دا ایک پل بھی بچے دے بغیر ایک منٹ نہیں گزردا او ماں اپنے بچے نو بھیج رہی ہے ادھروں بچہ قدم با کے رکھ دا وے آسمان تو آواز آندی ہے میرے ملائکہ جلدی جاؤ نا اس دروازے دے سامنے اپنے نوری پر بچھا لو اس دروازے دے سامنے پر بچھا لو انہاں پراں تے میرا بندہ سوار ہوئے گا یہ کون سوار ہو رہے آوے جڑا قرآن دا طالب علم ہے اجے قرآن کھولیا نہیں ہے اجے قرآن اٹھایا نہیں ہے اجے مسجد وچ نہیں پہنچیا اجے مدرسے وچ نہیں پہنچیا اجے بچے نے وضو نہیں کیتا اجے اپنے استاد دا چہرہ نہیں ویکھیا اجے گھر وچ ہی چلے تے نوری ملائکہ نے پر بچھا لینے ادھروں سمندراں وچوں مچھلیاں دعاواں کردیاں نے اللہ اس بچے نو کامیاب کر دے پرندے دعاواں کر دے نے اللہ اس طالب علم نو کامیاب کر دے چونٹیاں دعاواں کر دیاں نے اللہ اس بچے نو کامیاب کر دے پتہ ہے نا جدو بچہ مدرسے اندر جاندے اے شروع وچ دل نہیں لگدا شروع دل نہیں لگدا کتے نماز اندر رون لگ جاندے کتے عشاء دی نماز دے وا اپنے بستر تے لیٹ دے تے رون لگ جاندے کتے ماں دیاں محبتاں یاد آندیاں نے کتے بھائیاں دا پیار یاد آندا ہے کتے ابا جان دیاں محبتاں یاد آندیاں نے بچے دا دل نہیں لگدا ادھر بچے دا دل نہیں لگدا ادھر ماں دا دل نہیں لگدا میرا پتر مدرسے گیا ہے پتہ نہیں انہوں کھانا بھی ملیا ہونا ہے کہ نہیں ملیا ہونا میرا پتر مدرسے گیا ہے پتہ نہیں انہوں نیند بھی آنی ہے کہ نہیں آنی میرا بچہ مدرسے گیا ہے پتہ نہیں انہوں دا دل بھی لگنا ہے کہ نہیں لگنا جویں بیٹا پریشان ہوندہ ہے ایویں ماں دیاں کھامی برسیاں رہی دیاں نے اللہ میرے بچے نو حافظ قرآن بنا دے اللہ میرے بچے نو عالم دین بنا دے پتہ ہے نا 15 دنوں دے بعد مہینے دے بعد جدو مدرسے وچوں چھٹی ہوندی ہے ادھر طالب علم تیاریاں کر رہے ہیں میں جاواں گا میری ماں کنی راضی ہوئے گی میں جاواں گا اپنی ماں دے سینے نہ لگ جاواں گا ادھر ماں گھر دیاں صفائیاں کر رہی ہے ویڑے دیاں صفائیاں کر رہی ہے برامدے دیاں صفائیاں کر رہی ہے خامد آیا ہے اے میرے سر تاج ہے آج ایج کر تھوڑا دیا گوشت لے آدھے پورا ہفتہ سبزی بنا دے رہے ہیں آج گوشت لے آدھے میرے حافظ نے واپس آنا ہے میرے کاری نے واپس آنا ہے میرے بچے نے مدرسیوں واپس آنا ہے آج گوشت لے کے آنا ماں نالے گوشت تیار کر رہی ہے نالے بار بار دروازے وال تک رہی ہے خیر ہوئے اجے تک میرا حافظ نہیں آیا خیر ہوئے اجے تک میرا بچہ نہیں آیا
اے شہزادیو تواڈے تے رب دی رحمت ہے تواڈے پنڈ وچ قاری صاحب قرآن پڑھا رہے نے اے قاری صاحب نو پوچھو کس کس مدرسے اندر تکے کھاندے رہے کس کس مدرسے اندر ماپیاں دیاں جدائیاں برداشت کرتے رہے قاری صاحب نو پوچھو نا کتنیاں بھوکاں برداشت کر کے کتنے دکھ برداشت کر کے کتنے لمبے سفر کر کے قرآن پڑھن گئے سن کتنا وقت گزاریا مدرسے اندر تو اڈا پنڈ ہے اے رب دا شکر ادا کریا کرو آسان نہیں ہے قاری قرآن بننا آسان نہیں ہے حافظ قرآن بننا ماں بار بار دروازے ول تک دیئے اجے میرا حافظ نہیں آیا ادھروں بچہ گھر وچ داخل ہوئے ہے ماں کہندی ہے بسم اللہ کرا میں صدقے جاواں میرا حافظ آیا ہے میں صدقے جاواں میرا قاری آیا ہے اج پتر نو سینے نہ لایا بچے یاد تیرا دل بھی لگیا کہ نہیں لگیا پترا تینوں ماں دی یاد تے نہیں آئی امی بڑا یاد کردا سا امی میرا دل نہیں سی لگدا پر تو کیا سی قرآن پڑھ کے آئی تو کیا سی قرآن دو دل لا کے پڑھی تے ماں کہندی آ میرے لاگے بیٹھ جا پترا مینوں کوئی سورت سنانا ادھروں بچہ سورت سناندا ہے ماں دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے آسمان مل نگاہاں اٹھائیاں اللہ تیرا شکر ہے میں بھی حافظ قرآن دی ماں بن گئیاں یا اللہ ٹھیک ہے میں جدائی برداشت کی تھی ٹھیک ہے میں پتر نو مدرسے پہ جائے اللہ تو جاننے میں دے واسطے بڑی اداس ہونی ہاں پر میں پتر نو محسوس نہیں کرام دی کتے ایدہ دل نہ ٹوٹ جائے لیکن میں اداس ہو جانی ہاں میں تے کدے اپنے پائیاں دے کر دو راتا اپنے پتر نو نہیں رہن دیتا کتے شام نو لیٹ ہو جائے تے میں پریشان ہو جانی ہاں مینوں کھانا چنگا نہیں لگدا لیکن میں تیرے قرآن واسطے مدرسے پہ دیتا ہے اللہ میں بھی قاری قرآن دی ماں بن جاؤں گی میرا پتر قرآن پڑھ رہے ہیں ماما دے کلے جے ٹھنڈ پہ جاندی شہزادے ہو ایویں ہی گھر وچ ٹردیاں پھردیاں ماں کول قرآن پڑھیا کرو تے ماں دے کولوں دعاواں لیا کرو کیونکہ ماں دیاں دعاواں اللہ ڈائریکٹ سنتے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا طالب علم گھر آیا جمعرات نو پھر گھر وچ کھیڈنے کتے تائے دے گھر چلے گئے کتے چاچا جی دے گھر چلے گئے کتے خالہ جی دے گھر چلے گئے سارے خوش ہوندے نے راضی ہوندے نے جی حافظ صاحب کنا پڑھ لیا جے کنیاں صورتاں یاد کر لیاں پھر جمعے والا دن آندا ہے اور حافظ واپس جان لگا تے دل نہیں کردا ماں نو چھڑ کے جاواں تے دل ماں دا بھی نہیں کردا پتر نو توڑاں لیکن کیڑی چیز ہے جنہیں حوصلہ ماں دا بلند کیتا ہے اللہ دا قرآن ہے کیڑی چیز ہے جنہیں بچے نو مدرسے ٹور رہی ہے اللہ دا قرآن کتاب ہے قرآن مجید ہے ادھر بچہ مدرسے جان لگ رہے تے باپ نو بڑی فکر ہوندی ہے اگر باپ دی جیب وچ پیسے نہ ہووے کتے بیلی نو آندا یار 500 دیویں آج میرے حافظ نے واپس جانا ہے باپ کتے ریڑی لگا کے پیسے کماندا ہے میں حافظ نو خرچہ دینا ہے باپ کتے تیاڑیاں کر کے تگاریاں اٹھا کے پیسے جمع کر دے جدو میرا حافظ مدرسے واپس جائے گا میں اپنے حافظ نو خرچہ دے کے توڑنا ہے باپ کتے مزدوری کر دے کتے فیکٹریاں دے تکے کھاندا ہے میں پیسے جمع کرنے نے میرے حافظ نے جانا ہے پھر جدو وہ بچہ واپس جان لگ دے نا اے جب باپ نے 500 دیتا 200 دیتا لے بچے آئے تیرا خرچہ ہے تے باپ کتے پیسے پتر کتے پیسے عمل تک دے کتی اپنے باپ وال تک دے تے آندے ابو جی پورا مہینہ مدرسے گزارنے 500 نال کی بنے گا پورا مہینہ مدرسے گزارنے 500 نال کی بنے گا باپ دی اکھاں بر جاندیاں نے پترا دنیا دا خزانہ میرے کول ہوئے میں تیرے قدمہ تو نچھاور کر دے ماں لیکن میں مزدوری کر کے بڑی محنت دے نال 500 لے آندا بہتے ہوندے تے بہتے دے دیندا پھر باپ آندے پترا انج کر اگلی واری تینوں 1000 دے دیاں گا چل مدرسے ٹر جا ماں جان جاندی ہے پتر دا خرچہ تھوڑا ہے آ میرے بچیا میرے سینے لگ جا کئی ماں ویکھیاں نے سردے دوپٹے دے نالو 10-10 20 روپے کھول کے دیدیاں نے نالے متھے بوسا کر دیاں نے پترا میں سبزی وچوں 10-10 روپے بچاؤں دی رہی ہاں میں کپڑے سلائی کر کے پیسے جمع کر دی رہی ہاں میں گھراں دیاں صفائیاں کر کے پیسے کٹھے کر دی رہی ہاں جدو میرا حافظ آئے گا واپس جائے گا میں پتر نو خرچہ دیاں گی
اوے شہزادیو نہ دکھی کریا کرو اپنے باپ نو، خرچہ تھوڑا بھی ہوئے نہ ستایا کرو اپنے باپ نو، خرچہ تھوڑا بھی ہوئے نہ پریشان کریا کرو اپنی ماں نو۔ ایک قدر ادو ہوئے گی جدو ماں دا چہرہ نظر نہیں آئے گا، ایک قدر ہوئے گی جدو باپ دا چہرہ نظر نہیں آئے گا، پھر تیرا دل کرے گا آج باپ دے پیسے تے عیش پیا کرنے، تینوں فکر کوئی نہیں، جدو باپ ٹر گیا تینوں روپے دی بھی قدر ہوئے گی تی اپنے باپ دی بھی قدر ہوئے گی۔ آج تے ایمیں ضائع کر دینا ہے نا، 2,000 2 لاکھ 4 لاکھ گوا دینا ہے، تے جدو باپ ٹر گیا تے روپیہ کمانا پیا نا تیاڑیاں کر کے ادو تینوں پتا چلے گا باپ کون سی۔ اور نہ کوئی جگ تے سہارا ملنا، اور نہ کوئی جگ تے سہارا ملنا، ٹر گیا باپ نہ دوبارہ ملنا، اور نہ کوئی جگ تے سہارا ملنا، ٹر گیا باپ نہ دوبارہ ملنا۔ اوے تیرے لئی تے باپ مزدوری کردا، جیڑی فرمائش کرے پوری کردا، اوے تیرے لئی تے باپ مزدوری کردا، اوے جیڑی فرمائش کرے پوری کردا۔ اوکھے ویلے کنے تیرے نال چلنا، اوکھے ویلے کنے تیرے نال چلنا، ٹر گیا باپ نہ دوبارہ ملنا، اور نہ کوئی جگ تے سہارا ملنا، ٹر گیا باپ نہ دوبارہ ملنا۔ اوے تیری ہر خوشی ویچی خوش ہونا، تیرے ہر غم وچ کنے رونا، تیری ہر خوشی وچ خوش ہونا، تیرے ہر غم وچ کنے رونا۔ ہم راز اے ہو جیا کتھوں ملنا، ہم راز اے ہو جیا کتھوں ملنا، ٹر گیا باپ نہ دوبارہ ملنا۔ ٹر جائے مالی باغ سک جاندے نے، خوشیاں دے دن سارے مک جاندے نے، ٹر جائے مالی باغ سک جاندے نے، خوشیاں دے دن سارے مک جاندے نے۔ ایک دن اساں بھی پیچھے چلنا، ایک دن اساں بھی پیچھے چلنا، ٹر گیا باپ نہ دوبارہ ملنا، اور نہ کوئی جگ تے سہارا ملنا، ٹر گیا باپ نہ دوبارہ ملنا۔ ماں باپ مشقتاں کر کے محنتاں کر کے مزدوریاں کر کے تینوں پڑھاندے نے لکھاندے نے، پڑھ لکھ کے اس باپ نو کوریاں نہ پایا کر، پڑھ لکھ کے اے نہ آکھیا کر ابا تسی اگلے لوگ تانوں گل کرم دا والی نہیں، نہ انج دی گل کرنی۔ پڑھ لکھ کے اپنے باپ دی اگوں اونچا بولنا، اوے بولو تے صحیح باپ دی اگوں اونچا بولنا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ مجلس وچ بیٹھے نے، حضرت عمر بھی تشریف فرمان، نبی پاک فرمان دے نے دسو گا پلا سردی وچوں کیڑا درخت ہے جدے پتے نہیں چڑھ دے، تے صحابہ کرام خاموش نے، تے نبی پاک فرمان دے نے کھجور دا درخت ہے سردیاں وچ جدے پتے نہیں چڑھ دے۔ نبی پاک نے گل کئی، صحابہ اٹھ کے اپنے اپنے گھراں میں چلے گئے۔ عبداللہ بن عمر جدو گھر گئے نا، عرض کردے نے ابو جی جدو نبی پاک نے سوال کیتا سی نا مینوں ادو ہی پتہ چل گیا سی، تے جناب عمر فرماندے نے پتر پھر دس دیندہ بول دیندہ تینوں سابش ملدی، لوگ ویکھ دے بھی تیرے کول کنا علم ہے۔ آکھے ابو جی میں اس وجہ تو نہیں بولیا کہ میرا باپ عمر بھی اس مجلس میں موجود ہے، کتے کوئی یہ نہ آکھے عبداللہ تے پیو نالو زیادہ پڑھ گیا ہے۔
میں تواڈے ادب وچ نہیں بولیا کوئی انج نہ آکھے کہ پیو نالوں پتر زیادہ علم والا ہے، اتنی گل بھی برداشت نہیں کی تھی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا پتا ہے نا، باپ بھی پیسے جمع کر کے حافظ نو پڑھاندا ہے تے ماں دا کیا کہنا جڑی ہر وقت رات تک دی رہندی ہے، اس ماں دا کیا کہنا جس ماں جڑی ماں اپنے بچے واسطے کپڑے تیار کر دیے، اس ماں دا کیا کہنا جڑی ماں جدو بچہ مدرسے جائے کتے پنجیریاں بنا کے دیتیاں، کتے دانے بنا کے دیتے، کتے اور چیزاں بنا کے دے دیتیاں، میرا پتر حافظ ہے مدرسے جائے گا چیزاں کھائے گا، بچہ پڑھ دیاں 2 سال گزر گئے، ہن قرآن مجید دا حافظ بن گیا ہے، مدرسے وچوں کال آئیے مبارک ہوئے تہاڈا بیٹا حافظ بن گیا ہے، تہاڈا بیٹا قاری بن گیا ہے۔ خدا دی قسم ہے اس دن تو بڑا خوشی والا دن نہیں کوئی نہیں ہوندا ماں باپ واسطے، تے کئی بچے ایسے بھی ہوندے نے ادھر قرآن پڑھی دے ہوندے نے ادھروں باپ دنیا تو ٹر جاندا ہے۔ اے اکاڑا ضلع دے اندر میں شہر اندر گیا ایک مدرسے دے اندر، اج بچے حفاظ اکرام کھڑے سن قرآن مجید دیاں سنداں لے کے تے بچیاں دے گل وچ پھلاں دے ہار سن، انہاں بچیاں دے کوئی متھے چوم رہا ہے، انہاں بچیاں دے گل وچ کوئی پیسیاں دے ہار پا رہا ہے، کوئی پھلاں دے ہار پا رہا ہے، انہاں بچیاں دے وچ 2 بچے ایسے کھڑے سن جنہاں دے گل وچ کسی نے ہار بھی نہیں پائے تے جنہاں بچیاں دے متھے کسی نے بوسا بھی نہیں کیتا، اے بچے رو رہے سن۔ میں پوچھیا قاری صاحب اے بچے کیوں کھڑے نے؟ مینوں لگیا کہ ویسے کھڑے سن، انہاں کہیا انہاں بچیاں بھی حفظ کیتے، میں آکھیا پھر انہاں دے لواحقین کیتے نے؟ انہاں بچیاں دے ماں باپ نظر نہیں آ رہے، سارے بچیاں دے گل پھلاں دے ہار نے، انہاں بچیاں دے گل وچ پھلاں دے ہار کیوں نہیں؟ انہاں دے متھے کسی نے بوسا کیوں نہیں کیتا؟ اے بچے اج خوشی والے دن کیوں رو رہے نے؟ آکھیا قاری صاحب انہاں بچیاں دا باپ سی انہاں بڑا دل سی میرے پتر حافظ بن جاویں، میرے پتر قاری بن جاویں، بار بار آکھیا کردا سی قاری صاحب میرے پتراں نوں توجہ دے نال پڑھایا جے، میرا بڑا شوق ہے، میرا بڑا شوق ہے۔ اج بچے حافظ بن گئے نے پر باپ اللہ نو پیارا ہو گیا ہے، باپ اللہ نو پیارا ہو گیا ہے، باپ قبرستان چلا گیا ہے، اج راہ پہ تک دینے جس باپ نو بڑا شوق سی وہ باپ نہیں آیا، وہ باپ نہیں آیا۔ اوہ نوجوانوں جے باپ زندہ ہے تے قدر کر لو، جے ماں زندہ ہے تے قدر کر لو، اس تو بڑا خوشی والا دن نہیں کوئی نہیں ہوندا جدو فون آئے مبارک ہوئے تہاڈا پتر حافظ قرآن بن گیا ہے، تہاڈا بیٹا عالم دین بن گیا ہے۔ اے بچیاں دے ماں باپ نو پوچھو کتنی خوشی والا دن، جنہوں نے پی ایچ ڈیاں کرائی ہیں نا، جنہوں نے فوج پرتھی کرایا ہے، بڑے صحیح تے بڑے قابل، کوئی ڈاکٹر کوئی جنرل کوئی کرنل کوئی وکیل بن گیا، جدو تیرا جنازہ ہوئے گا نا باپ دے جنازے اندر کھڑے ہون گے جنہاں تے لکھاں خرچ کیتے نے، ہاتھ بن کے محتاج ہون گے خطیب دے، پتہ نہیں ہوئے گا کی کہنا ہے، اپنے باپ نو کیویں بخشوانا ہے، اپنے باپ دی قبر نو جنت دا باغ کیویں بنانا ہے۔ او جڑا نکمہ سی بیکار سی کند زین والا سی، او جنہوں بیکار سمجھ کے تو مدرسے ٹوریا، آکھے گا خطیب صاحب پیچھے کھڑے ہو جاؤ، میرے باپ دا جنازہ میرا حق ہے، وہ تیرے تے کھڑا ہو کے تیری میت ہوئے گی، تیرا وہ حافظ نکمہ پتر ہوتے کھڑا ہو کے رو کے سفارش کرے گا، اللہ میں تیرا حافظ بندہ سفارش کر رہے ہیں، اللہم اغفر لہو ورحمہو، اللہم اغفر لہو ورحمہو وعفہی وعفو عنہ، اللہ میں قرآن دا قاری سفارش کر رہے ہیں، ربنا اغفر لی ولی والدیہ۔ او نکمہ تیرا پتر 5 وار رب نو سفارش کرے گا، او حافظ و قاری 5 نمازاں میں چاکھے گا ربنا اغفر لی ولی والی۔ ہائے ہائے اوہ حافظ دی تے دعائی اللہ ضائع نہیں کردا، تے جڑا روزانہ 5 وار سفارش کرے گا او دی سفارش قبول نہیں ہوئے گی۔ جدے بارج فرمایا قیامت والے دن اللہ کہے گا اوہ حافظہ چال لنج کر جنت چلا جا، تو قرآن پڑھ دا جا چڑھ دا جا، جتھے من الجنت والناس ہوئے گی تیرا مقام ہوئے گا، آنکھے گا یا اللہ انج تے نہیں جانا، انج نہیں جانا۔ اللہ سونے اللہ فرمان کے پھر سفارش کر، یا اللہ
میرے باپ نے بڑا خرچہ کیتا، میرے باپ نے بڑے دکھ سہے، میرے باپ نے بڑیاں جدائیاں برداشت کیتیاں، اللہ میری ماں نے بڑیاں محنتاں کیتیاں، میری ماں نے بڑیاں مشقتاں اٹھائیاں، میری ماں نے بڑیاں مسلح وچھا کے میرے دعاواں کیتیاں، آج انہوں نے چھڑ کے جنت ٹر جاواں، اللہ میرے ماں باپ نو میرے نال ٹور دے، اللہ میرے خالق ایک حدیث اندر ہے اپنے خاندان دے 10 لوکاں نو جنت وچ لے کے جائے گا، ایک حدیث اندر ہے 70 افراد نو جنت وچ لے کے جائے گا، ایک حدیث اندر ہے 7 خانداناں نو جنت وچ لے کے جائے گا، سفارش کرے گا، حافظ قرآن دی سفارش رد نہیں ہوئے گی۔ اللہ فرمان کے حافظ قرآن دے ماں باپ نو بلاؤ، اور ٹوٹی صف تے بیٹھ کے پڑھنے والے ہو، ایتھے پریشان ہوندے ہو، اوتھے پتہ ہے کی ہوئے گا؟ اللہ فرمان کے حافظ قرآن دے ماں باپ نو بلاؤ، بلایا جائے گا، اللہ فرمان کے جنت وچوں او تاج لے کے آؤ جڑا میں خود تاج تیار کیتا ہے۔ دنیا وچ کوئی تاج کوئی کپڑا بنائے ویکھ کے حیران ہو جاندے، جڑا تاج اللہ نے بنایا، فرمایا اس تاج دے ایک موتی دی روشنی اتنی ہے جیٹ ہاڑ دیاں تپاں وچ اگر اس سورج نو ایک کمرے وچ بند کیتا جائے جنی چمک اس سورج دی ہے اتنی اس تاج دے ایک موتی دی روشنی ہے۔ حفاظ کرام دے ماں باپ دے سر تے رکھیا جائے گا، شان اے ہوئے گا اللہ دے عرش دے سائے تلے ہونگے، اللہ دے عرش دے نال انہاں دے تخت ہونگے، تختاں دے بیٹھے ہونگے، تے رب دے نبی پوچھنگے، حدیث دے الفاظ نے نبی آکھنگے اللہ اے کیڑے شان والے نے، جنہاں دے بارے سے نبی پوچھنگے انہاں دا شان کی ہوئے گا، انہاں دا مقام کی ہوئے گا؟ اللہ فرمان کے اے حافظ قرآن دے ماں باپ نے۔ کیا وہ تاج لینا چاہندے ہو؟ اجی بولو لینا چاہندے ہو؟ جی لینا چاہندے ہو اپنے بچیاں نو حافظ بناؤ، اپنے بچیاں نو قاری بناؤ، ایک قاری حافظ بناؤ گے نا تو ساڑھے ملک وچ بھی قانون ہے حفاظ اکرام نو اضافی نمبر مل دیں، کالجاں میں سکولاں میں یونیورسٹیوں میں اضافی نمبر مل دیں، تو حفاظ اکرام اگر فوج پرتھی ہون امامت مل جاتی، بڑے بڑے عہدیاں والیاں دے نال جگہ ملتی ہے، حفاظ اکرام جج ہوئے تے فیصلہ صحیح کر دینے۔ اللہ تعالیٰ جو سنیا سنایا ہے عمل دی توفیق نصیب فرمائے، اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم۔ جتنے دوستان نے اے طلبہ کرام نال، حفاظ کرام نال، قرہ کرام نال ماشاءاللہ قاری صاحب نال تعاون کیتا ہے، اللہ سارے بھائیاں دے کاروبار مالو جان اندر رزق اندر خیر و برکت فرمائے، اللہ تعالیٰ تواڈے رزق وچ غیب دے خزانیاں وچوں مدد فرمائے، اللہ تعالیٰ قاری صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، قاری صاحب دے والد محترم نو اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، حکیم عبدالحفیظ صاحب تشریف لے آئے جامعہ تعلیم القرآن وچوں، اللہ تعالیٰ حکیم صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، انہاں دے حکیم صاحب دے والد محترم دے اللہ درجات بلند فرمائے، پریشانی اللہ دور فرمائے، اور بھائی ابراہیم صاحب بھائی عقیل صاحب اللہ نے دے گھر وچ نیک اور صالح بیٹی عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ یا الہ العالمین جتنے مسلمان بیمار نے گھراں اندر ہسپتال اندر سفر اندر، اللہ سونے سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما، یا اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما، یا اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، مالکہ مقروضاں نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما، اللہ سونے جتنے طلبہ اکرام نے قرآن مجید دی تعلیم حاصل کی دیئے، یا اللہ ساری زندگی قرآن یاد رکھن دی توفیق نصیب فرما، جتنیاں بیٹیاں بہناں نے قرآن مجید نو یاد کیتے ترجمہ تفسیر یاد کیتے، اللہ انہاں بہناں نو ساری زندگی با عمل بنا، الہ العالمین اسا ساریاں نو بیت اللہ دا دیدار نصیب فرما، مدینہ منورہ دا دیدار نصیب فرما، قاری صاحب دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرما، قاری صاحب دیاں محنتاں اپنی بارگاہ اندر
قبول فرما انسان ہون دے ناتے جو کی کمی کوتاہی رہ جائے اللہ اپنی رحمت دے نال معاف فرما جتنے دوستاں نے تعاون کیتا مسجد دی انتظامیہ باقی دوست احباب جنہاں نے تعاون کیتے اللہ سب دا تعاون کرنا اپنی بارگاہ اندر قبول فرما اللہ سب دا انتظام کرنا اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ پا یقین دے کار اندر نیک اور صالح بیٹا دا فرما پا ابراہیم دے کار اندر نیک اور صالح بیٹا دا فرما مالکا سی گنہگار بندے سیاکار بندے خطاکار بندے اللہ سنیا تیرے در دے علاوہ کوئی در کوئی نہیں تیرے گھر دے علاوہ کوئی گھر کوئی نہیں مالکا چنگے ہاں یا مندے ہاں آخر تیرے بندے ہاں اللہ سنیا جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے دے رحم فرما یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے دے کرم فرما جتنیاں بہنا اپنے گھر اندر جا چکیاں نے سکھ دی زندگی گزارن دی توفیق نصیب فرما جنہ بہنا دے کول اولاد کوئی نہیں 2-4 سال اولاد نہ ہوئے اپنے بھی ستام دینے بیگانے بھی مینے مار دینے اپنے بھی گلہ کر دینے بیگانے بھی دکھی کر دینے اللہ تیاں پتر کسے مرد عورت دے اختیار اندر نہیں حضرت ابراہیم دے کرنو آباد کرنو لیا انہاں بہنہ دیاں گوداں غریاں فرما حضرت زکریہ دے کاروچ بیٹے عطا کرنو لیا انہاں بہنہ دے کر اندر بھی بیٹے عطا فرما جتنے لوگ اولاد واسطے ترس رہنے تڑپ رہنے اللہ اولاد نہ ہوئے کردہ بیڑا کھان نوان دے کر دلی نہیں لگدا اللہ سنیا بے عباد کرانو اولاد رن آباد فرما جتنے معزز علماء اکرام اس پنڈ بھی چوائے اردہ گر تو آئے 80 تو آئے 45 تو آئے اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرما مالکہ جو منگیا تا فرما جو نہیں منگیا ساڑے واسطے بہتری اللہ تو جاننے بن منگیا تا فرما جامعہ تعلیم القرآن اللہ اس ادارے نو تا قیامت آباد اور شاد فرما حکیم صاحب دیاں تمام پریشانیاں دور فرما وی ابو بکر نو مکمل شفائے کاملہ عجلہ نصیب فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلا آلہ و اصحابہ و اہل بیتہ و ذریاتہ اجمعین